اے گڑیے، اے کاکی، میں جانا آ۔ او مینوں کوئی چاہ دا گھٹ دے دے، ناشتہ دے دے، میں جاواں۔ ابا جی، میں آ گئی۔ پتہ نہیں کتھے آ گئی توں۔ ہاں جی ابا جی۔ بڑی گل آ، تینوں میں کدوں دا آ کے آواز دتی آ تے کاکی، میں تیار ہو کے کپڑے بدل لئے آ تے مینوں کوئی ناشتہ دے دے، میں جاواں۔ ابا جی، میں پچھن ڈئی سی بئی تسی اپنا اج دسو مینوں کی پکانا؟ جے میں کوئی چیز بنا لینی آں، اوہ وی نہیں کھاندے، تہانوں وی نہیں، مطلب کہ تہانوں وی مسئلہ ہیگا۔ کاکی، جو تیرا دل تے کردا پکا لئیں، مینوں ہن ناشتہ دے دے بس، میں جاواں۔ تسی ابا جی، صبح جی تہانوں اوہ دتا سی بریڈ تے چاہ، تسی ناشتہ نہیں کیتا؟ اوئے، اوہ صبح دا سی، اوہ تے 6 وجے دا پت کیتا۔ اچھا۔ ہن 10 وجن ڈئے۔ اک منٹ ابا جی۔ کون؟ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال میرا ویرا؟ ہاں، سارے ٹھیک نیں۔ ہاں، ابا جی کول ہی بیٹھے۔ کیہدا فون آ؟ ابا جی، ویرے the phone. ویرے the phone, اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، لے تے بڑی خوشی دی گل اے۔ کیہڑی گل خوشی دی ہو گئی اے؟ ہاں۔ او مینوں وی دس دے کیہڑی خوشی دی گل؟ ابا جی، اوہناں نے نا ویرے دا ویاہ رکھیا۔ اچھا، تیرے بھرا دا ویاہ رکھیا؟ ہاں جی۔ تے خوشی والی کیہڑی گل اے؟ ابا جی، خوشی دی گل اے میرے واسطے تے۔ تیرے واسطے خوشی دی گل اے نا۔ اچھا، اچھا، اچھا۔ نہیں، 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 توں ٹینشن بالکل نہیں لینی۔ کیوں ٹینشن لین دے، اوہنے ویاہ رکھایا اپنا۔ تیرے بھائی نے آنا ہنے تھوڑی دیر تک۔ اے کاکی، اوہنوں کیہہ ٹینشن لے، بھائی نے تاں آؤنا، بہنوئی آ اوہدا۔ چل ٹھیک اے توں، ٹھیک اے۔ نہیں، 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 توں پریشان نہیں ہونا۔ لے، او پریشان ہون دے اوہنوں تھوڑا جیہا۔ نہیں، اوہ کچھ نہیں کہہ رہے ویسے، مینوں کہہ رہے کہ پریشانی دی نہیں، خوشی دی گل۔ ہاں، خوشی دی گل۔ بس ٹھیک اے، جدوں تیرا دل کرے، فیر کیہڑی گل؟ چل ٹھیک اے، ٹھیک اے۔ ابا جی، ہن میری گل سن لو۔ کی؟ ہن تہاڈے سامنے اوہ مینوں لین واسطے آن لگا میرا بھرا، ٹھیک اے؟ اچھا۔ تے تسی مینوں جان دیوو۔ اچھا۔ پتا کیوں؟ کلا کلا تے میرا بھرا آ، ماں تے میری سر تے نہیں ہیگی۔ تے تہانوں پتا کہ میں دھی دھیانی ہیگی آں تے اوہناں نے سارے گھراں دے کم جیہڑے جو وی، اوہ مینوں ہی اوہناں نے کہنا۔ تیاریاں تیوریاں ابو جی میں کاکی، میری گل سن لا، چل توں جائیں، تیرے بھرا دا ویاہ وا، میں تینوں روکدا نہیں۔ ٹھیک اے۔ لیکن جدوں دن پاؤن گے، کوئی دن نیڑے آؤن گے تے چل جائیں اک دو دن پہلوں۔ ابا جی، تھوڑے تے 2 مہینے پہلوں جانا چاہنی آ؟ ابا جی، میری گل سنو، 2 مہینے نہیں، دن صرف 15 پئے نیں، ٹھیک اے نا؟ ایدوں فوری اوہناں دا ویاہ۔ تے ابا جی، تسی منا لو کسے وی طریقے نال، میں تہاڈے اگے ترلے کر کاکی، میری تاں گل خیر آ، میں تاں نہ وی جاؤں تاں سر جاؤ، لیکن اوہ جیہڑا میرا پتر آ نا، اوہ بڑا کھبا وا، اوہنے تیری گل نہیں مننی، میں تینوں پہلوں کہہ دتا وا۔ تے ابا جی، میں اس لئی تے تہانوں کہن ڈئی آں، تسی منا لو کسے طریقے نال۔ ابا جی، مینوں تے جان دیو، تہانوں پتا میرا ویر۔ او میں کداں منا لواں اوہنوں؟ ابا جی، اوہنے تہاڈی گل من لینی اے، تسی تے فیر وی اوہدے باپ او۔ مینوں نہیں پتا کاکی، ایہہ توں جان یا اوہ جانے۔ اوہ تیرا شوہر آ، توں اوہنوں منا نہ منا، مینوں نہیں پتا، مینوں ناشتہ دے۔ ناشتے دی ابا جی گل کوئی نہیں، میں ناشتہ تہانوں ہنے لیا دینی آں۔ ناشتہ لیا کے دے مینوں بس، مینوں نہ گلاں سنا تے میرے بھرا دا ویاہ وا تے فلانے دا ویاہ وا۔ ابا جی، تسی تے نہ انج کرو۔ کیوں نہ کراں میں؟ میں کیوں نہ کراں؟ ابا جی، تسی منا کے ویکھو اوہنوں۔ او میں نہیں مناؤنا اوہنوں۔ تیویں آ میری، میں اوہنوں مناؤندا پھراں۔ تے ابا جی، میں فیر کس طرح جاواں گی اپنے؟ اوہ تے مینوں لین واسطے وی آن لگا۔ مینوں نہیں پتا، آپے اوہ توں جان یا تیرا بندہ جانے۔ اوہ تینوں بھیجدا تے لکھ وار چل جا، لیکن میرے ولوں اجازت نہیں ہیگی تینوں، بس ایہہ ذہن چ رکھیں گل۔ ابا جی، تسی آپ ساریاں، تہاڈے سامنے میں فون تے گل کیتی اے۔ اوہ ہن بڑی خوشی دے نال، چاہت نال اپنی بھین نوں لین واسطے آن لگا کہ چل میں اپنی بھین نوں جا کے لے آنا۔ تیاریاں وی ابا جی اوہناں دیاں ساریاں پئیاں نیں گھر دیاں۔ کاکی، بھرا بھیناں نوں لین آؤندے آ، لیکن کسے طریقہ ہوندا کوئی۔ اوہ پہلے بندہ فون کر کے اپنے بہنوئی نوں پچھدا تے بھائی میں لین آؤنا کڑی نوں، اوہ فٹافٹ منہ چک کے ٹریا ای آؤن ڈیا اے۔ چلو کوئی گل نہیں، اللہ وارث آ۔ کر لو ابا جی تسی۔ آہو، آؤندا نا تے اوہنوں ساری گل اوہنے بگوا دسدے آں۔ کی گل ہوئی ابا، رولا پائی جاندے تسی؟ ایدھر آؤ، ایدھر آ۔ ابا جی۔ او ایدھر آ۔ ایدھر کدھر؟ او ایدھر آ، ایدھر میں کہن ڈیا۔ کی گل ہوئی کی ابا؟ او بھائی، او تیرے سالے دا ویاہ آ گیا ای۔ نہیں ابا، صحیح دس بئی رولا کی اے، ویاہ شیاہ دی کیہڑی گل چلن ڈئی؟ رولا کاہدا ایتھے کی مطلب، کوئی تہاڈا میٹر کڈھ کے لے گیا؟ او رولا کاہدا؟ او بھائی، تیرے سالے دا ویاہ آ گیا وا تے تیویں تیری اٹی کڑمٹی لا کے بیٹھی آ۔ او کہندی میں چلی آں، میرا بھرا میرے لین آؤن ڈیا۔ نہیں، چلی توں کتھے؟ میرے بھرا دا ویاہ اے تے 15 دن رہ گئے نیں۔ تیرے بھرا دا ویاہ تے اسیں ٹھیکہ لیا وا؟ تے بھیناں جاندیاں؟ گھر جیاں دا نہیں پتا، ڈنگر پانی کیہنے سانبھنا ایتھے؟ بھیناں جاندیاں نہیں ویاہواں تے؟ بھیناں جاندیاں تے اودوں جدوں ویاہ، اودوں لاگے نیڑے چل جاں گے، کیہڑا ایڈا رولا پایا توں؟ تے 15 تے دن رہ گئے نیں، گھر کوئی ہے ای نہیں کوئی۔ اوتھے گھر ایتھے کتے 25 جی آ بئی توں چھڈ کے جانا؟ نہ میری کوئی ماں، نہ میری بھین، تے میں ای تیاریاں کرنیاں، کیہنے کرنیاں میرے ویرے دیاں؟ ابے نوں چاہ پیالی دتی بنا کے؟ پچھ، پچھ، آہ پچھن والی گل آ تیرے۔ آؤندے شروع ہو گئے اوہدے نال۔ ابا جی، تسی تے نہ اس طرح کرو، سارا دن میں تہانوں روٹی پانی پچھدی نہیں؟ کاکی، پچھدی آ، دیندی نہیں۔ ہاں۔ او کاکا، او میری گل سن لا، ایہہ فیصلہ کر دے۔ ابا جی، فیصلہ اے بئی ایہنے نہیں جانا۔ بس گل ختم۔ کیوں نہیں میں جانا؟ جانا، توں میرے نال جانا تے میرے نال شام نوں آؤنا تے گھر ایتھے ڈنگر کیہنے سانبھنے آ؟ میں کیہڑا کسے بگانے دے گھر جانا، میرے بھرا دا ویاہ اے۔ اس طرح ایہہ گل نہیں میں کر رہیا، گل ایہہ کر رہیا بئی جانا میرے نال تے آؤنا میرے نال۔ ہاں۔ ڈنگر کیہنے سانبھنے آ؟ تے فیر تسیں ابے نوں کلا چھڈ کے جانا جانوراں گھروں؟ دس مینوں، میں روٹی پانی کون پچھو؟ دھاراں چونیاں ہوندیاں، ابے نوں ہن بڈھا ہو گیا وا۔ ابا جی نوں وی سدیا اوہناں نے ویاہ تے۔ ابا جی نوں سدیا، اسیں نہیں جانا اجے۔ فیر میں اج کلا چل جانا، تسیں دوویں رہوو۔ ابے نوں بھیج دینے آں۔ ہاں۔ سیانا بیانا ہویا گا، نالے اوہناں نوں کوئی دے آئے، دین لین جو کرنا کرائے گا۔ اچھا، تیرا بھرا دا ویاہ آ گیا تے اج مال ڈنگر ویچ دئیے؟ ابا جی، میں نہیں کہیا کہ تسیں مال ڈنگر ویچ دیو۔ تے وی گل ایہہ آ بئی تیرا بھرا آؤندا نا، اوہنوں میں سمجھا کے بھیج دینا بئی ویرے، گل ایہہ آ بئی اسیں جدوں تیرا ویاہ لاگے نیڑے آئے گا نا، ہاں، اودوں اسیں آ جاں گے۔ ویکھو نا، کلی کلی میں ہیگی آں، 5 سالاں بعد میرے ویرے دا یار، ایہہ ساڈا قصور آ بئی توں کلی آ، نہ ویاہندے اوہنوں، گھر رکھ لیندے۔ تے بھرا وی تے میرا کلا ای اے، میرے کیہڑا ست بھرا نیں؟ پت، ایہو جیہے الزام ماں پیو نوں دئی دے ہوندے آ، تے سانوں کلے کلے کیوں رہن دتا؟ فوت ہوئیاں نیں میریاں بھیناں۔ ابا جی، تسیں تے نا اس طرح کرو۔ اوئے، اسیں کیتیاں فوت فیر؟ فوت۔ اللہ کرو، رحم منگیا کرو۔ رحم منگیا کرو۔ ابا، میں چلاں ای اودھر، اوہ آوے تاں مینوں دس دئیں۔ اچھا، اوہ پٹھا دتے تے ایہنوں پتا ای نہیں بئی پٹھے وی پاؤنے اوہناں نوں۔ دھاراں کڈھ لئیں میرا پت ٹائم سر۔ دھاراں کڈھ لئیں ٹائم سر۔ سارا دن میں تہاڈے نال کم کرانی، تسیں فیر نہیں نیکی یاد رکھدے میری۔ تدی تینوں جان نہیں دیندے۔ ابا جی، میں دھاراں کڈھن، ایہدا ویرا آوے تاں مینوں واج ماریو۔ واج ماردا، توں ملتان چلا وا۔ دھاراں کڈھ لئیے، میں کہنا بئی ایہہ تسیں کوئی فیصلہ نہ کریو اس کسے۔ جا، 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 میں گل سنا کے تے نکلنا وا۔ او نہیں نکلدی۔ گلاں چ نہیں آؤنا۔ تیری دعا ہونی چاہیدی اے۔ کدی وی نہیں گئی تہانوں پچھے بغیر تے میں کدی وی، میرے تے تسیں الزام لان ڈئے او۔ بس ہن وی نہیں جانا۔ تیرا بھرا آوے تے مینوں دسنا، اوہدے کولوں روٹی فلکی کھوا کے تے اوہنوں بھیج دیاں گا۔ تہاڈی اجازت توں بغیر میں کدی پیر نہیں رکھیا باہر۔ اچھا جا، توں وی میری دھی اے نا، اٹھ کے توں کم کم کر۔ آ مینوں ناشتہ دے، جا بھج جا۔ او پھپھڑا، پھپھڑا، بوہا چور چپاٹی کھلا وا۔ آ جا، آ جا، آ جا، تے کیہڑا چور آ کوئی؟ السلام علیکم۔ آ وے میرا پترا، خیر وے۔ لے وی پہلے تاں تینوں مبارک ہووے آ تیرے ویاہ دی۔ خیر مبارک۔ مینوں بڑی خوشی ہوئی اے، یقین کر۔ ہاں۔ میں تاں نسن لگا سی میں تیرے ول نوں، میں کہیا تینوں جا کے مبارک دیواں۔ تہاڈیاں، تہاڈیاں، تہاڈیاں۔ میں وادی والے نوں کہہ دتا۔ ایہہ تہاڈیاں دعاواں۔ کتھے کڑی، کتھے آ؟ کڑی ایتھے ای آ جاندی آ۔ توں دس، کھانا پینا کی اے؟ نہ، خیر ہووے۔ نہیں، نہیں، لے ایڈی دوروں آیا۔ میں تاں پھپھڑا آیا سی، میں کہیا میں ایتھے اک دوست آ، اوہدے کول پیسے لینے آ تھوڑے جیہے۔ اچھا۔ اوہ پیسے لے کے تے فیر واپسی تے میں کہیا کڑی نوں وی نال لے جاؤں گا۔ کوئی شاپر شوپر بھل تاں نہیں آیا باہر؟ نہیں، ایہہ فروٹ وا۔ فروٹ وچ پایا؟ ایڈا مختصر جیہا فروٹ لیاندا۔ اوہ کڑی لئی خربوزے لئے سی رستے دے وچ۔ خربوزہ اکو ای لیا سی؟ پھپھڑا، 2 کلو آ۔ 2 کلو پتر۔ دیکھ تاں سہی، جی کنے آ؟ پھپھڑا، جی وی تھوڑے ای آ، تن جی آ، 2 کلو تھوڑا وا۔ ہاں، نہیں۔ کڑیے، کتھے آ؟ نواں ای کرنا سی کیہڑا۔ کیتا نہیں ہلے نواں پھپھڑا؟ نہیں ہلے تک۔ آ ہن میں آ گیا، میں کرا لینا نواں۔ اچھا۔ مینوں لگدا وا کہ فروٹ اودوں ای نواں ہوندا وا جدوں کوئی پراہنا آؤندا۔ ہاں۔ اچھا میری گل سن۔ اوئے، اپنا ویاہ تے کی کی پکاؤنا میرے پت نے؟ پھپھڑا، مہندی دی رات جیہڑی نا، ہاں، اوہ تاں منڈے کہندے آ کہ باربیکیو چلے ساری رات۔ ہاں۔ میں کہیا اوہ بندہ کھلارے دا کباباں والا۔ کباباں والا۔ اچھا، اچھا۔ ایہہ مہندی دی رات نوں وا۔ اچھا۔ اگیوں برات وی آپاں رات نوں لجانی اے، دنے نہیں۔ اچھا۔ باجے دے نال۔ اچھا۔ ہاں۔ تے ولیمے تے ہیگیاں کوئی ست اٹھ ڈشاں وا۔ نہیں، آ تاں ولیمے تے لوکاں نے، گورنمنٹ نے لائی نہیں، اوہ پابندی نہیں لائی ہوئی؟ اپنے پنڈ دا چودھری آ، اوہ کہندا توں ٹینشن ای نہ لے، جو مرضی پکوا۔ اچھا جی۔ لے، تینوں پتا وا پیسہ دھیلا سارا تاں، بڑھا مر گیا، مائی وی مر گئی، ہاں۔ کڑی میں ویاہ تی اے۔ میری گل سن لا، میں نا کچھ منگا لئیں میرے واسطے۔ توں ٹینشن نہیں لے، کڑی کتھے آ؟ کڑی بلا۔ میں پنڈ دی منگائیں، دیسی، دیسی۔ او پھپھڑا، مینوں پتا وا، اڑے تیرے ورگے سیانے بے حد آ تے آپاں علیحدہ رکھے آ۔ اوہناں لئی علیحدہ بیٹھک چ انتظام، ودھیا، ودھیا۔ بس ہن تنگ کوئی نہ کرے۔ لے، تینوں تنگ کیہنے کرنا، کڑی نوں تاں بلا۔ اچھا، اوہ کراؤنا کوئی؟ لے پھپھڑا، منڈیاں نے تاں چاء لاؤنے، یاراں دوستاں نے تاں۔ منڈیاں دا نہیں، منڈیاں دا نہیں، کڑیاں دا، کڑیاں دا۔ اوہ وی آ، اوہ وی آ۔ پھپھڑا، تینوں بٹھا داں گے اک سائیڈ تے، مزے لئیں سکون دے نال۔ ہائے۔ توں ٹینشن نہ لے، پورے ویاہ دے وچ میرا دھیان تیرے ول آ، تینوں پانی وی میں پہنچاؤنا، تینوں بٹھاؤنا وی میں۔ بندا توں میرے پتر دا سالا آ۔ کڑی نوں تاں بلا، کتھے آ؟ او میرے پت دا سالا توں، میں پورا روپیہ 300، 350 اکٹھا کیتا، جیہڑا میں بیلاں چٹنیاں۔ نہ، نہ، پھپھڑا، توں اوہ وی راکھی کول تینوں میں دؤں گا۔ کڑی کتھے، اوہنوں تاں بلا۔ اے کڑیے۔ السلام علیکم جی۔ آ گیا۔ بھا جی، کی حال آ؟ ٹھیک آ۔ ہور سناؤ؟ کداں، کوئی کھادا پیتا ابا؟ ہلے آیا ای آں، آیا ای آں ہلے۔ ہلے تاں آیا ای آ پت۔ اچھا۔ ہلے تاں شاپر چ دو خربوزے نظر آئے وچ۔ اوہ کدھر گئی بانو، اوہنوں دسنا وی تیرا ویر آیا۔ اے کڑیے، اے کاکی آ یار۔ ہور بھا؟ آ گئی ابا جی۔ آہ تیرا بھرا آ گیا۔ السلام علیکم ویرا، کی حال چال؟ کی حال آ؟ ٹھیک، میں تینوں ڈیکن ڈئی سی۔ بہہ جا، بہہ جا، بہہ جا۔ ویرے، ہور سنا، تائی ہونی آ گئے نیں؟ ہاں، سارے آ گئے یار۔ چاچا حمیدا وی آ گیا؟ ہاں، سارے تینوں اڈیکن ڈئے آ بس۔ ایہنوں کاہدے اڈیکن ڈئے؟ ایہدے کول پیسے ساریاں دے۔ ہاں۔ لے جانا وا نا اوہنوں۔ کیہنوں؟ تے آہ پچھلے سارے مار دئیے۔ جانا کیہنوں پت، تینوں پتا۔ تے میں وی کلا۔ تیری بھوا وی نہیں ہیگی۔ تے ایہہ کڑی سانوں روٹی پانی وی دیندی آ۔ اوہدے نال مال ڈنگر دے نال وی ایہدا ساتھ دیندی سارا۔ تے پھپھڑا، ساڈا کیہڑا سر تے ماں پیو وا، دوویں بھین بھرا تاں ہیگے۔ یار نہیں سر تے ہیگا ویرے، ساڈا نہیں قصور۔ ہیں؟ بھا توں تاں گرم ہون ڈیا یار۔ گرم ہون ڈیا تے ویرے گرم ہون والی گل اے تے وی مال ڈنگر کیہنے سانبھنا وا؟ اوہ بڑا میرا بڈھا بندہ وا، اوہنے سانبھنے۔ بھا میرا ویاہ میری بھین توں بغیر سجدا بھلا؟ یار ویاہ تیرا ہیر توں بغیر نہیں رہن دیندے۔ بھا توں وی نال ہی آؤنا وا۔ اسیں نال آواں گے، جدن تیل مہندی اوس دن آ جاں گے۔ نہیں بھا، تینوں تاں چاہیدا اوتھے 4 دن پہلوں توں آویں، توں ساڈا وڈا۔ 4 دن پہلے کوئی جھگڑا ہویا وی اوتھے 4 دن پہلے چل جائیے اسیں؟ پھپھڑا توں ساڈے توں وڈا۔ لجانی تے پکی پکی لجانی آ۔ او نا بھراوا، ایڈی دور تک کاہتوں گل پہنچاؤن ڈئے؟ نا نا کاکا، ایداں دیاں گلاں نہیں کردے۔ ابا توں وچ نہ بول، مینوں گل کرن دے، ایہناں دی سمجھ نہیں آؤنی۔ سمجھ آؤن ڈئی آ بھراوا۔ بھیناں توں بغیر تے نہیں نا سجدے۔ توں ساڈا سیانا وا، توں ساڈا وڈا۔ میں روکیا وا، سیانا، میں کدے وچ روک دتا وا، رشتہ تڑاتا تیرا؟ کیہا وی اسیں آواں گے۔ اسیں تینوں جوائی تھوڑی سمجھنا، تینوں وڈا بھرا سمجھ کے تینوں اگے لاؤنا وا۔ اگے لاؤنا، اوہ ڈھگا آ۔ ساڈا وڈا جوائی آ، ساڈا وڈا بھرا وا سارا، اسیں بھا نوں تاں دیگاں تے کھلارنا۔ توں آپ منا، میں بڑی دیر دی اوہنوں ترلے کرن ڈئی، اوہ نہیں مندے پئے۔ تے سانوں دیگاں تے کھلارنا اے؟ نہیں۔ آہ کیہدا جوائی بھائی آ؟ اوہ نائی آ، اوہنوں دیگاں تے کھلارنا۔ توں کرنی آ سارا کجھ۔ اسیں نہیں کردے، کسے سانوں کجھ نہیں چاہیدا۔ اس طرح جوائیاں دی عزت ہوندی اے؟ اوہناں نے کیہا کہ بھا تیرے توں بغیر تاں ساڈیاں خوشیاں ہی ادھوریاں وا یار۔ مر گئیاں خوشیاں اس سائیڈ تے دور تک۔ تینوں اک واری کیہا وا وی اس گل دے وچ رولا نہ پا۔ اسیں آؤنا وا، اک دن پہلے آ جاں گے۔ آہ مال ڈنگر بڈھا سانبھ سکدا وا؟ بڈھا بندہ وا اوہ۔ پھپھڑا، کسے یار دوست دی ڈیوٹی لا دئیو ایتھے۔ بھرا دے ویاہ دا اوہنوں خیال آ گیا تے ساڈا نہیں خیال۔ بڈھے مرے نوں روٹی برکی نوں ٹائم نہ دیندی۔ اوہنوں ایہہ نہیں پتا وی اوہنوں چاہ وی دھر کے دیندی، نہ حقہ دھر کے دیندی آ۔ آہ تربیت دتی تسیں اوہنوں یار۔ اینا کو کم تاں توں وی کر سکدا، حقہ دھرنا۔ توں وی، اوہ کداں کر سکدا؟ ہیں؟ میں مجھاں سانبھاں یا حقہ دھراں بڈھے دا؟ بھین دا۔ جے نہیں سانبھ ہوندیاں تے اینا گرم کاہتوں ہون ڈیا؟ کیوں یار، اسیں انج ہی کردے آں بھائی۔ بھا گل سن لے، گل نوں ودھا نہ، میرا ویاہ وا، میں اپنی بھین نوں لے جانا وا، میرے توں بغیر اوہ ویاہ نہیں۔ جا، جا، اٹھ، جا ایہدے نال، جا۔ او ٹھہر جا، ٹھہر جا اک منٹ۔ جا۔ اوئے، اینا گرمی نہ کھا۔ ایداں اسیں لڑ کے لے جانا ہوندا تے 2 سال پہلوں ہی لے جاندے۔ فیر اک واری کہہ تا نا وی اوہنے نہیں او جانا اجے۔ اوہنے اودوں جانا جدوں میں کہواں گا۔ تے میرے نال ہی جانا، اوسے دن شام نوں آؤنا۔ تہاڈے کولوں اجازت منگ لے۔ تیرے نال کاہتوں جانا، تیرے نال کاہتوں آؤنا؟ میرا ویاہ وا، توں وی اوتھے 4 دن پہلوں رہ، تیری سیوا کریے، تینوں خدمت کریے۔ یار، اسیں 2 دن رہیے، 4 دن رہیے، 6 دن رہیے، جنے دن میں اوتھے رہنا، ایہنے اونی دیر اوتھے رہنا۔ تے توں وی نال چل، کپڑے پھڑ، نال ٹر توں۔ میں ہجے نہیں، اسیں نہیں۔ آہ مال ڈنگر مار دئیے، ویچ دئیے۔ ایسی گل آ۔ ویچ دئیے، تسیں تاں کہندے ویچ دو۔ توں ساڈا وڈا جوائی آ۔ گلاں توں کنیاں کردا، بھین نوں 15 دن پہلوں لے جانا۔ خربوزے لے آیا دو، اڑے مترے۔ پھپھڑا یار، خربوزیاں دے ڈھیر لا داں گے یار، اسیں چاہندے ساڈا جوائی آوے۔ ڈھیر لاؤنے، اسیں کتے ویچنے آ؟ یار، توں ساڈے ویہڑے دا وڈا جوائی آ، توں 4 دن پہلوں آ، ویہڑے چ بہہ، اسیں وی ایہنوں روٹی پائیے۔ لے، روٹی پائیے، کتا میں؟ آہ قدر اے میری؟ روٹی پانی پائیے، کھوائیے۔ او کھوائیے کہنا سی بھراوا، مونہوں نکل گیا، تیرے اگے ہتھ جوڑدے آں یار، توں کیہڑی گل دے مگر پے جاندا؟ کچھ نہیں جانا، میں چلاں ای۔ تینوں میں کہہ تا اک واری جا، گئی نا تے ایتھوں پکی جاویں۔ گل سن لے، میں تینوں بھا کہنا وا تے میں تینوں ہالے تک بھا کہن ڈیا واں۔ توں نہ کہہ بھا، وے انگلاں دکھاؤن ڈیا مینوں۔ انگلاں نہیں دکھاؤن ڈیا، میری گل سن لو سدھی۔ آہ تسیں چیز کردے او جوائی دی۔ او کاکا، اوہ وی گرم ہونا شروع ہو گیا، توں ذرا ٹھنڈا ہو۔ کچھ نہیں ہوندا ابا، نہ۔ چلو ٹھیک آ فیر بھائی۔ گوشت نال روٹیاں کھوانیاں نیں، کوئی ایویں اوہناں نے ویاہ نہیں رکھیا۔ تہاڈی مرضی آ بھاجی، میں تاں تہاڈے اگے منت ترلا کیتا، بھین، تینوں نہیں نا جان دیندے۔ توں اپنا گھر وسا، توں اپنا گھر وسا۔ ٹینشن نہ لے، دیکھ تیرے تائے دیاں کڑیاں چیتے کرن ڈئیاں۔ یاد کرن ڈئیاں، میں اگے کہن ڈئی سی۔ توں اپنا گھر وسا، توں ساڈی ٹینشن نہیں لینی۔ میں تیری جگہ تے تیرے تائے دی بھین کھلار دینی اے۔ تے ویرے، مینوں دکھ نہیں ہوئے گا؟ کوئی نہیں، خیر وا۔ میں تاں سوچیا سی، میں کیہا ساڈا وڈا جوائی آ، ہیں، گھڑی پاواں گے، نال مندی پاواں گے۔ آہو ویرے۔ ہیں؟ چلو ایہہ آ کہ ہن اسیں تائے دے جوائی نوں کھلار لواں گے، سانوں تاں کوئی اعتراض نہیں۔ بڑی گل آ۔ پھپھڑ دی جگہ تے اسیں پنڈ دا چودھری کھلار لینا۔ 36,000 رشتے سانوں اوتھے کول وا آ لین دین والے۔ چھ سوٹ کرنڈی دے ایہدے لئی سی، چھ سوٹ کرنڈی دے اوہدے لئی سی۔ ابا جی دے۔ ملنیاں دے۔ آہ ملنیاں دیاں لین دین سارا کجھ کیہنے کرنا سی؟ ایہہ مندری سونے دی۔ توں یقین من، میں جتھے کم کردا، اوہناں نے مینوں 5 لکھ روپیہ دتا۔ اوہناں نے کیہا اپنے ویاہ تے 5 لکھ روپیہ لاؤنا وا۔ میں سوچیا، میں کیہا لالا وا میرا، چل 15 دن پہلوں آ جاؤگا، 5 لکھ روپیہ اوہدے ہتھ چ پھڑاواں گے، آپے ہی خرچہ کردا پھروگا۔ اچھا ویرے۔ مندری وی۔ تے کوئی نہیں، خیر آ بھینا۔ 5 لکھ تینوں مالکاں نے دے دتا تے خربوزے دو ای کاکا۔ تے خربوزے دو اس لئی لیندے سی کہ ایتھوں نیت دا پتا لگ جائے تہاڈی کداں دی نیت وا۔ بھین، توں اپنا گھر وسا، اپنے بھرا دی خاطر توں اپنا گھر نہیں خراب کرنا۔ ویرے، جس طرح تیری مرضی، میں نہیں جاندی۔ توں اپنا گھر وسا، اوتھے بڑے رشتے دار آ کھڑے ہون والے میرے نال، جنہاں نوں چلدے آ۔ سوٹ وی نیندے بھاجیاں ساریاں پینیاں۔ مینوں تیری خوشی چنگی لگدی۔ ٹھیک آ، بھلے لال بھائی تہاڈے۔ او شاپر چ کپڑے پا، چلیے۔ ہاں جی، دسو۔ چھ گارنٹی دے سوٹ میرے، چھ اوہدے۔ ملنی دا کھیس وی تیرا۔ کھیس میرا۔ ہیں، مندی تینوں پاؤنی سی اوہناں نے پھپھڑ سمجھ کے۔ سونے دی۔ جوائی وڈا سمجھ کے مندی ایہنوں پاؤنی سی۔ اچھا۔ ایہدی جگہ تے ہن تائے دا پت کھڑا ہوؤگا، تیری جگہ تے فیر پنڈ دا بندہ کھلار لواں گے۔ رشتے داریاں ختم ہو گئیاں۔ اینا کجھ پاؤنا۔ نہیں، نہیں، رہن دے۔ ویاہ وی ہو جانا وا ایداں شبراتا بھین توں سارا۔ او نہیں، میں نہیں پینا لسی۔ میں دیکھ سہی، آپے بندوبست کر لینا میں۔ او گل تاں سن، اورے آ، اورے آ۔ جس طرح تہانوں چنگا لگے نا، اس طرح کر۔ چپ کر جا کریے۔ ایہہ مندری اوہدی وی تے میری وی۔ ہاں۔ تے خربوزے دو ای۔ ایہی ہونے۔